صلی اللہ علیہ وسلم دے نال تشریف لے کے گئے۔ حاضرین محترم، قباء دے مقام تے جدوں پہنچے نا تے دن نو پیشی دی نماز دا ٹائم ہویا، ظہر دی نماز دا ٹائم ہویا تے مسلمانہ نماز پڑھنی، ادھروں اذان ہوئی تے جماعت دا ٹائم ہے تے ایک دوسرے نال صحابہ مشورہ کر رہے ہیں کہ آج جماعت کون کرائے، آج جماعت کون کرائے۔ تے صحابہ اس دے اندر جلیل القدر صحابہ موجود نے، مراد رسول حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ بھی انہاں صحابہ وچ موجود نے۔ تے حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ نا صف بنی ہوئی نا تے حضرت سالم نو پکڑ کے مصلی تے آ کے کھڑا کر دینے، اے نماز پڑھان گے جنہاں کو اللہ دے نبی رب دا قرآن سن دے ہوں گے نے۔ حاضرین محترم، ادھروں حضرت سالم رضی اللہ عنہ مصلی تے کھڑے ہوئے، ادھروں کی ہویا بڑے بڑے یہودی او ویکھ کے حیران ہو جاندے نے، یارو اسلام کتنی عزت عطا کردا وے کہ او حضرت سالم جنہاں نو مدینے دی منڈی دے اندر 3 دن کوئی خریدن والا نہیں سی، اج قرآن دی برکت دے نال اللہ نے عزت کتنی عطا کیتی ہے۔ جلیل القدر صحابہ کرام رضوان اللہ عنہ مجمعین پیچھے کھڑے نے، حضرت سالم رضی اللہ عنہ اگے کھڑے ہو کے مسلماناں نو نماز دی امامت کروا رہے نے۔ قرآن نال محبت کر، قرآن نال پیار کر۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ دا دور ہے، آپ امیر المومنین نے، ایک بندہ آیا پھٹے پرانے انہیں کپڑے پائے ہوئے تے صحابہ کو پوچھن لگا میں نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو ملنا، میں مسلمانہ دے جڑے امیر المومنین نے انہوں ملنا، میں کتھے ہون گے؟ دسیا گیا وہ سامنے کمرہ وے، اندر چلے جاؤ امیر المومنین اتھے موجود نے۔ وہ بندہ گیا، حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ ملیا تے مل کے آپ نے اس دی حالت ویکھی، پھٹے پرانے کپڑے پائے ہوئے، آپ نے پوچھا خیر ہے کتوں آیا؟ انہیں دسیا جی فلاں جگہ تو آیا، تے خیری نال آیا؟ کہن لگا جی فلاں علاقے دا گورنر فوت ہو گیا تے مینوں مہربانی کرو اس علاقے دا گورنر بنا دیو، مینوں اس علاقے دا۔ حاضرین محترم، حال ہے کہ اس نے کپڑے پھٹے پرانے پائے ہوئے تے گل کر رہے ہوئے امیر المومنین حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ دے نال، اس دے اندر اتنا اعتماد موجود سی، اس کے اندر اتنی قابلیت ہے سی کہ حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ کوئی عام بندے تے نہیں سن نا کہ جنہاں دا نام سن کے کیسر و کسرا بھی کم جاندہ سی۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ ایک نظر اساں بڑے غور نال ویکھیا، کہنے لگے کہ تیری یہ حالت کیوں میں؟ کہنے لگا جی اسی حالت دی وجہ تو کہہ رہے ہاں کہ مینوں تسی اس علاقے دا گورنر بنا دیو، کچھ دیہاڑے چنگے گزر جان گے، کچھ دیہاڑے چنگے گزر جان گے، میرے کول تے کھان واسطے بھی کوئی نہیں تے پین واسطے بھی کوئی نہیں تے پان واسطے بھی کوئی نہیں تے رہن واسطے بھی کوئی نہیں، اسی واسطے پھٹے پرانے کپڑے پائے ہوئے۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ نے گورنر واسطے، گورنر بنان واسطے، آپ سمجھ گئے کہ یارا اس بندے دے اندر اتنا اعتماد ہے، قابلیت ہے، وہ تاں ہی گل کر رہا۔ آپ رضی اللہ عنہ اس نے اوکنوں ایک ہی گل پوچھی، آپ کیا قرآن دے متعلق کچھ جاندہ میں؟ قرآن دے متعلق کچھ جاندہ میں؟ کہنے لگا جی قرآن تے کو نہ پڑھیا ہویا، قرآن کوئی نہ پڑھیا ہویا۔ آپ رضی اللہ عنہ کہنے لگے اگر قرآن نہیں پڑھیا ہویا نا جا کے پہلے قرآن سکھ، قرآن نو پڑھ اور قرآن نو سکھ کے میرے کو واپس آ جائیں، میں عمر تیرے نال وعدہ کرنا اگر میری زندگی ہوئی تو میں تینوں اسی علاقے دا گورنر بنا دے مانگا، اسی علاقے دا میں گورنر تینوں بنا دے مانگا۔ حاضرین محترم، ہو گیا، ان نے جا کے قرآن پڑھنا شروع کیتا، قرآن نو سکھنا شروع کیتا تے جدوں اس نے قرآن پڑھ لیتا نا، قرآن سکھ لیتا
تو پھر انہوں گورنر بننے دی ضرورت کوئی نہیں رہی. پھر اللہ رب العالمین نے بڑی کرم نوازی کی تھی. یہ دین بھکا بندے ران ہی نہیں دینا. یہ دین بندے بھکا نہیں ران دینا. حاضرین محترم یہ اللہ رب العالمین دی کرم نوازی ہے. میں تواڈے سامنے موجود ہاں, کوئی باہروں دا نہیں ہاں, تواڈے خاندان دا ہاں, تواڈے گراں دا ہاں. حاضرین محترم ٹوٹل 6.5 سال میں گورنمنٹ دی سروس کی تھی. اس تو پہلے بھی اسی طرح رہا کہ اس تو بعد 2009 میں میں اتھے ریزائن کر کے آیا. اللہ دا شکر ہے اللہ نے ہر دن پہلے نالوں چنگا عطا کیتا ہے. اور اے یقین ہے کہ اللہ رب العالمین دین دی برکت نال کدی سانو بھوکا نہیں رہن دے گا انشاءاللہ. کیونکہ ساڈے کول اور کچھ نہیں ہے, دین ہے وے جیڑا خدا جنگل رہن والیاں درندیاں کدی بھوکا نہیں رہن دیندا, وہ اپنے قرآن دے حافظ نو بھی کدی بھوکا نہیں رہن دیندا. بس یہ ہے ساڑے استاد آنے ہونے ہیں 5 وقت دی نماز پڑھ تے رب دے قرآن دی تلاوت کر تے رب کولوں اے منگیا کر. اللہ پیدا کیتا ہی تے محتاج بھی اپنا ہی رکھی, کسی اور دا محتاج نہ بناویں. رب دا قرآن پڑھنا تے نماز پڑھنا تیری ذمہ داری ہے. تیرے گھر دے اندر رزق پہنچانا ہے اللہ رب العالمین دی ذمہ داری ہے. پھر بھی نہ ملے تے ساڑے استاد آکنے ہونے سن اور جلیا پھر نبی دا وسیلہ مرن تو بعد تے کم نہیں آوے گا نا. آسی تے آسی لیکن دنیا دے اندر نبی دے وسیلے نال دعا کر لوی, اللہ رب العالمین تیری کیتی ہوئی دعا ضرور قبول فرما لے گا. حاضرین محترم حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ ایک دیہڑے گئے نا اپنے جڑے وزیر سن انہاں نال, جڑے خادم سن انہاں نال, غلاماں نال کسی اور علاقے جانا آیا. آپ سواری تے سوار اندستے جا کے رکے نا, اچانک نظر پئی ایک درخت دے تھلے کوئی بندہ ستا ہویا وے. درخت دے تھلے کوئی بندہ ستا ہویا تے حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ نے اپنے سپاہیاں غلاماں آکھیا یارا وہ جڑا بندہ ستا ہے نا اساں اٹھا کے لے کے آ. تے حاضرین محترم او بالکل سکون دی نیند ستا ہویا. او خادم گیا سپاہی تے ان نے جا کے نا اس بندے نو اٹھایا. اچھا اٹھان دا طریقہ کی ہونا ساڑھے ہاں تے رواج یہ نا کہ جس طرح اٹھانا ہونا نا اساں ہینڈ پکڑ کے ہلانے ہلا کے نا اٹھوئے تو ہاں فلانا بندہ پیا برانا. شرعی طریقہ یہ وے کہ جب بندہ ستا یا ہوئے نا سنت عمل یہ وے کہ اساں جڑے پیران دا انگوٹھا ہونا اساں پکڑ کے ہلاؤ. پیران دا جڑا انگوٹھا ہونا نا اساں پکڑ کے ہلاؤ. آکھو یارا اٹھ, کسی بلایا تے اساں پیغام دے دو تو ہاں فلانا بندہ بلا رہا. اس سپاہی گیا نا تے اس نے پیران تو پکڑ کے ہلایا تے ہلا کے کہنے لگا تینوں امیر المومنین عمر ابن خطاب بلا رہے ہیں. او ستا یا وہی جنا ہے جڑا گورنر بننے واسطے گیا سی. جو ہی انہیں سنیا نا کہ مینوں تے امیر المومنین بلا رہے ہیں تے میں تے انہاں کول گیا ہوں دوبارہ مڑ کے گیا ہی کوئی نہ, ڈر گئے. لیکن ان جدوں امیر المومنین سامنے موجود ہیں چلدیاں کول آئے تے حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ مسکرا کے ملے. اے بھی سنت عمل ہے, جدوں کوئی بندہ آوے نا تو اسا مسکرا کے ملنا ہے بھی میرے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت ہے. جدوں مسکرا کے بندہ ملنا نا بندے دے ادھیاں پریشانیاں دور ہو گئیں ہونی. مسکرا کے ملے حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ تے آپ پہچان لیتا تے پہچان کے مل کے کہنے لگے یارا تو دوبارہ آیا نہیں ہے. تو اس بندے جڑا کو جواب دیتا وہ دل میں خوف تے ختم ہو گیا جدوں مسکراہٹ ویکھی. کہنے لگا اے امیر المومنین رب دا قرآن پڑھیا پھر اس نو سمجھیا تے سمجھن تو بعد ہن گورنر بنن دی ضرورت ہی کوئی نہیں رہی. ہن گورنر بنن دی ضرورت ہی کوئی نہیں رہی. یار رب دے قرآن نال محبت کر, رب دے قرآن نال پیار کر. جس اللہ رب العالمین دے پاک کلام نال محبت کیتی, قرآن نال پیار کیتا, اللہ رب العالمین کرم نوازی کرسی. اللہ اس جہان دے اندر بھی کامیابی دے سی, اللہ قبر دے اندر بھی کامیابی دے سی, اللہ آخرت اس بھی کامیابی عطا کرے سی. تے والدین دے 5 حقوق نے بھائی جڑے مرن تو بعد زندگی وچ ہن تسی خود سوچو تے صحیح اور مرن تو بعد بھی والدین دے حقوق ختم نہیں ہونے تے زندگی وچ کدوں ختم ہون گے. مرن تو بعد بھی والدین دے حقوق ختم نہیں ہونے تے زندگی وچ کتوں ختم ہون گے. 5 حقوق نے والدین دے. جدوں فوت ہو جان تے پہلا حق یہ کہ انہاں واسطے جنازے دا اہتمام کیتا جائے. جنازے دا
اہتمام کیتا جائے۔ پتر اس قابل ہوئے کہ وہ اپنے باپ دا اپنی ماں دا جنازہ خود پڑھا سکے تو انہوں چاہیے کہ اپنے باپ اور اپنی ماں دا جنازہ خود پڑھائے، یا اپنا جڑا کوئی قریبی عزیز و اقارب فوت ہو گیا تو اس کا جنازہ خود پڑھائے۔ کیوں؟ اس واسطے کہ جس محبت نال، جس پیار نال وہ بندہ اپنے ماں، اپنے باپ، اپنے قریبی عزیز و اقارب واسطے دعا کرے گا، اس محبت تے پیار نال مسجد دا امام اس واسطے دعا نہیں کرے گا۔ جڑا دکھ، جڑا درد، جڑی تکلیف ہر بندے ہیں اپنے والدین دی ہونی، وہ دوسرے نہیں ہونی۔ اس واسطے پہلا کم جنازے دا اہتمام کرے، تے جنازہ وہ تاں ہی پڑھا سکے گا کہ اس نو خود آنا ہوئے گا، اس خود دین حاصل کیتا ہوئے گا، وہ اس قابل ہوئے گا کہ وہ مصلی تے کھڑا ہو سکے تے تاں ہی اس جنازہ پڑھا سکے گا نا۔ تے اللہ کرم نوازی کرے، اللہ سا دین دی سمجھ عطا کرے۔ ہون تے اے حال ہویا پیا، بہت سارے دوست ہیں جنہاں آپیاں کوئی نہیں پتا ہونا جنازے وچ پڑھنا کی ہے۔ اس واسطے اپنے بچیاں دی تربیت کرو۔ اج مصیبت اے وے اساں حق سارے پتان، اسی مولوی صاحب کو وینے ہیں دعا کرو جی ساڑے بچے او ساڑے حقوق نہیں ادا کر رہے، پیر صاحب کو وینے ہیں پیر صاحب دعا کرو ساڑے بچے ساڑے حقوق نہیں ادا کر رہے، اور تو ویکھتے صحیح تو اپنے فرائض بھی پورے کیتے یا کوئی نہیں کیتے؟ فرائض بھی پورے کیتے ہیں، انہاں دین سکھایا یا کوئی نہیں ہے سکھایا؟ تو پہلا حق وے کہ والدین جدو دنیا تو پردہ کر جان جنازے دا اہتمام کریں۔ دوسرا حق وے کہ والدین واسطے مغفرت دیاں دعاواں کرے۔ ایک یہ طریقہ جڑا اج ساڑے بھائی محمد دوریس صاحب کر رہے ہیں، انہاں دے بچے اپنی والدہ واسطے کر رہے ہیں، یہ اپنی بیوی واسطے کر رہے ہیں، لیکن اے ہر بندے دے واسطے نہیں، ہر روز سے نہیں کر رکھنا، ہر ہفتے بھی نہیں کر رکھنا، پوری برادریاں اکٹھا کر کے۔ حاضرین محترم، آسان ترین طریقہ 5 وقت دی نماز پڑھ، اور جدوں نماز دے اندر جا کے تو آخری رکعت تشہد وچ بیٹھ کے اے دعا پڑھیں گا، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا، اگے اکشے ربنا اغفر لی، اللہ میری مغفرت فرما، والدیہ، اللہ میرے والدین دی مغفرت فرما، وللمؤمنین، سارے مومنین دی مغفرت فرما، یوم یقوم الحساب، اس حساب والے دن ہر روز 5 نمازاں وچ تو ہر نماز دے اندر سنت اچ بھی، فرض اچ بھی، نفل اچ بھی، وتر اچ بھی بہ کے جدوں یہ دعا کریں گا، کوئی نہ کوئی مرحلہ تے آوے گا نا، تیری دعا قبول ہو جائے گی، تیری بگڑی بھی بن جائے گی، تیرے والدین دی بھی اللہ مغفرت فرما دے گا۔ دوسرا حق والدین واسطے مغفرت دیاں دعاواں کرنا۔ تیسرا حق کہ اگر والدین دنیا دے اندر کوئی وعدہ کر کے گئے اور او اس وعدیاں پورا نہیں کر سکے تے تیرے ذمے میں کہ تو اس وعدیاں پورا کر۔ کوئی بھی انہوں وعدہ کیتا وہ نہیں پورا کر رہے، اللہ نے اتنی زندگی نہیں دیتی، تیرے ذمے میں کہ اس وعدیاں پورا کر۔ چوتھا حق والد اور والدہ انہوں نے جڑے عزیز و اقارب نے انہوں نے چنگا سلوک کر۔ اے نہیں کہ ماں دنیا تو پردہ کر گئی، پیو دنیا تو پردہ کر گیا، اساں چادر موڑے تے رکھنی بس ٹھیک ہے جی، ساڑھا تعلق تے ماں نہ لیا پیو نہ لیا، ہن اسی مامیاں کی کریے تے چاچیاں کی کریے تے جڑے دد پوترے نہ کی کریے؟ نہیں، اللہ رب العالمین دا یہ فیصلہ، نبی صلی اللہ علیہ وسلم دا یہ فرمان ہے کہ والدین دنیا تو پردہ کر گئے تے ماں اور باپ دے جڑے عزیز و اقارب نے انہوں نے چنگا سلوک کرنا ہے۔ اور 5واں حق ہے عزیز و اقارب ہے نا، ماں اور باپ انہاں دے جڑے سنگی بیلی، ماں دی جڑیاں سہیلیاں، باپ دے جڑے دوستاں، انہاں نال بھی چنگا سلوک کرنا میں، تو یہ چنگے عمل کریں گا، تیرے والدین نو قبر دے اندر راحت ملے گی، انہاں قبر اچ راحت ملے گی، اللہ رب العالمین تیری بگڑی بنا دے گا۔ اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا کرنا، اللہ رب العالمین اساں